جناب غلام مصطفیٰ فرامسان نمبردار اپنے ایک واٹس ایپ گروپ کے دوستوں کی نظر اپنے خیالات کا اعلان اشعار کی نظر میں کر رہے ہیں۔ بادشاہ گروپ ہے جو بنا ہوا ہے واٹس ایپ پر، کہندے نے بادشاہ گروپ یا نہ گروپ کوئی، بادشاہ گروپ یا نہ گروپ کوئی، ہر گروپ اساں آزمایا ہے، بادشاہ گروپ یا نہ گروپ کوئی، اساں ہر گروپ آزمایا ہے، سچے دل تے محبت نال پیش آون جو بھی اس گروپ وچ آیا ہے تے گالی گلوچ تے فسادی بندہ نہیں رہن دیندے، رول دس رہے اپنے گروپ دا۔ کہندے نے گالی گلوچ تے فسادی بندہ نہیں رہن دیندے، رول ایہو جیا جو کہ بنارس نے بنایا ہے، 24 گھنٹے آن لائن رہندا ہے، جس ویلے کسے سجن پیغام پہنچایا ہے ڈپٹی اناؤنسر دی چودھری آواز کردا، جس نو ہر فن مولا بنایا ہے، سانو ہر خوشی دی خبر مل جاندی، نال دل پردیسیاں دا بلایا ہے، سانو ہر غم خوشی دی خبر مل جاندی، نال دل پردیسیاں دا بلایا ہے، سونا جابہ جان شان تے پہچان ساڈی اپنا پتا دس رہے۔ کہندے نے سونا جابہ جان تے پہچان ساڈی، تابیدار جس بھی نام ایڈ کروایا ہے تے بنا سائیاں مرت رہیاں جم، چار ایڈمن تے ایک صدر تا سایہ ہی اپنے دس رہے گروپ دے او دے گرام دے۔ کہنے کے بنا سائیاں مرت رہیاں جم، چار ایڈمن تے ایک صدر تا سایہ ہی صوفیانہ کلام اس تے وچ روے چلدا، صوفیانہ کلام اس تے وچ روے چلدا، کدے شیراں دا شول ملدا ملایا ہے، چار سال سے آریا ہے چلدا، کئی آئے تے کئیاں نا کٹوایا ہے، روح محبت والے صدا رہ اس وچ، روح محبت والے صدا رہ اس وچ، پتھر دلاں اوکھا ٹائم ٹپایا ہے، مجبوری دس کے جڑے چلے جاون، مجبوری دس کے جڑے چلے جاون، دل اس دا کدے نہ دکھایا ہے، ختم بادشاہ گروپ ساڈے نوں کرن واسطے کئی سنگیاں بیلیاں چارا وی چلایا ہے، پر پھر بھی رے ناکام سارے، ہر طور طریقہ انہاں آزمایا ہے، چودھری غزنفر علی گلوی نے شان ساڈی، خوب مان جنہاں نے بادشاہ گروپ دا بنایا ہے، منت متبا اج تک کسے دی نہیں کیتی، تے منا غرور رب نے فرمایا ہے، بادشاہ گروپ یا گروپ کوئی، ہر گروپ اساں آزمایا ہے، سچے دل تے محبت نال پیش آواں جو بھی شروع وچ آیا ہے۔ تھینک یو۔